علیکم، میں شہزاد پہلوان 50 سلطان آف پاکستان شیر پنجاب پٹھائی نام پہلوان بٹ ورلڈ چیمپئن سارے بہت ہی پیارے بھائی شعیب پہلوان انہیں اپنا یوٹیوب چینل بنایا نیو عوامی کشتی دے نام دا ان چینل کو ویسو سبسکرائب کرے سو نال بیل آئیکن کو بھی دبیسو تاکہ پاکستان دے جتنے بھی بڑے میلے انہیں دیا کشتیاں تو کو جلد جلد مل وجن تے اے بھائی 24 گھنٹے ہی آصف پہلوان موچی دے نال انہیں دی ٹریننگ دی ویڈیو انہیں دے جتنے بھی کشتیاں تے باقی بھی جتنے پہلوان دیا کشتیاں تے ٹریننگ دی ویڈیو سی ای چینل تے تو مل سی مہربانی۔ السلام علیکم، کیا حال دوستو براؤ ٹھیک ہو؟ میں سی شاید پہلوان پچار۔ اچھا جناب، ایک دوست نے چینل بنایا یوٹیوب دا، ان دا نام ہے نیو عوامی کشتی۔ تساں کو سبسکرائب کرو تاکہ این چینل دے تے ہر پہلوان دی نویں ویڈیو کشتیاں یہ دیکھنے کو مل سن۔ السلام علیکم۔